بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى۔ آمنت بالله صدق الله العظيم۔ ہر قسم دی تعریف توصیف کبریائی بڑائی اس اکیلے اللہ وحدہ لا شریک واسطے جڑا اکیلا پوری کائنات دا خالق مالک رازق داتا شہنشاہ لجپال ان اللہ علی کل شیء قدیر فعال لما یرید ان بطش ربک لشدید۔ ساریاں تعریفاں اس اللہ دے لئی جڑا ہمیشہ قائم دائم زندہ بے پرواہ بے نیاز لجپال داتا غوث العظم۔ حمد و ثنا تو بعد درود السلام آقائے دو جہاں امام کائنات امام الہدا والی بطحا امام الاولین امام الآخرین امام الحرمین امام القبلتین جد الحسن والحسین پیارے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس و اطہر تے۔ معزز سامعین حضرات، رمضان المبارک دا یہ تیسرا خطبہ جمعۃ المبارک اور بڑی تیزی دے نال رمضان گزر رہا ہے اور گزر جائے گا۔ خوش نصیب او لوگ نے، مقدرہ والے او لوگ نے کہ جڑے لوگ اس رمضان المبارک دا قدر کر رہے نے، روزے رکھ رہے نے۔ دعا کرو جو باقی ایام بچے نے اللہ زیادہ عبادت دی توفیق عطا فرمائے۔ آج میں دوستاں دے سامنے ایک بڑا اہم اور ضروری موضوع رکھنا چاہتا، خاص طور تے نوجوان طبقہ، کیونکہ نوجوان نسل ہر قوم دا ایک سرمایہ ہویا کردا ہے۔ اگر اسلام دا مطالعہ کرو نا، زیادہ تعداد اسلام لان والے زیادہ تر نوجوان سن۔ بندہ جدن بوڑھا ہو جاندہ ہے، بوڑھا
ایک تے او دے اندر زد، دوسرا او دے اندر جس طرح ایک بچپن ہے او دے اندر او چیزاں لوٹ آؤندیاں نے۔ اسلام دے اندر نوجوانہ دا کردار کوئی لگیا چھپیا نہیں، بلکہ موجودہ دور دے اندر ساڑی نوجوان نسل دا برین واش کیتا گیا۔ اگرچہ مینوں معاف کرنا میری کوئی بات کڑوی لگے، سانو ایک ٹارگٹ دیتا گیا ہے، بچہ پیدا ہون تو بعد بچہ جلے جوانی وال بڑھدا ہے، او دے اندر ایک سوچ اور فکر پیدا کیتی جاندی ہے کہ تو بڑا ہو کے تو اعلیٰ تعلیم حاصل کرنی ہے، اعلیٰ تعلیم، پھر اعلیٰ تعلیم حاصل کرن تو بعد تو اور زیادہ ڈگریاں حاصل کرن دے لئی تو یورپ دا رخ کرنا ہے، پھر یورپ دے وچوں تعلیم حاصل کر کے واپسی آگے اعلیٰ عہدے دا جاب مل جائے گا، دولت کافی آ جائے گی، کسی اچھے امیر گھرانے دے اندر شادی بھی ہو جائے گی، زندگی ذرا اچھے طریقے نال گزر جائے گی۔ حالانکہ اسلام نے جو ماٹو پیش کیتا ہے نا وہ یہ ہے وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ، اور یاد رکھیے کہ نوجوان اگر اپنی اصلیت تو ہٹ جان گے، آج اس طرح دن بدن ساڑھے اندر لا دانیت پھیل دی جا رہی ہے، اور اس قدر کہ بڑے بڑے ڈگریاں رکھن والے اگر اونا دے کولو مسنون دعاواں سنیا جان تو اونا نو مسنون دعاواں تک نہیں ہوندیاں۔ اللہ اکبر۔ میں تربیت کرنا چاہنا، دسنا چاہنا، اے بھی دیکھو، اے بھی ایک نوجوان ہے، نام سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ، تے خوبصورت بھی راج کے، شکل و صورت اللہ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دنال کچھ ملدی سی، کیونکہ میرے نبی دا ثانی رب نے کائنات وچ ہور کوئی پیدا کیتا، کچھ ملدی سی شکل و صورت، جوانے اور امیر ماں دا پتر ہے۔ میں پڑھ رہا سا سیرت دی کتاب دے اندر کہ آپ حضرمی جتی جڑے اس وقت دے عمرا بادشاہ پہندے سن، عام حالت دے اندر پہنیا کر دے سن۔ حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ تے جڑا ایک واری جوڑا پا لینا دوبارہ اس نو پاؤنا، اللہ قسم دے کشبو عطریات تے زلفاں سجان سنوارن دے اندر پورا پورا دن گزر جانا، یہ میں نہیں کہہ رہا بلکہ اللہ دے پیارے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی زبان جی آپ فرما رہے ہیں۔ اس طرح دا نوجوان اگر ایک دن ہویا کہ حالانکہ اسلام دا ابتدائی دور ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ دار ارقم دے اندر تشریف فرمانے، مختصر
گیا ملیا اسلام قبول کر لیا ماں نو پتا چلیا پھر مصعب اللہ اکبر آپ نے نال فرمایا کہ چند دن ذرا اپنے آپ نو چھپا کے رکھ بھئی کاڑا نہ پئی ایک دن وہ بھی آیا حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالی عنہ آپ نماز پڑھ رہے نے بیت اللہ دے اندر اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے طریقے دے مطابق نماز پڑھ رہے نے ادھروں ویکھن والے نے ایک دیکھے آؤنے جاگے کیا حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ دی مانو تیرا تے پتر صابی ہو گیا تیرا پتر صابی ہو گیا بے دین ہو گیا صابی کو سمجھ لگ رہی بھائی توجہ میری طرف صابی ہو گیا بے دین او دن کہیں دے سن صحابی تے آج کی کہیں دے نے وابی فرق ہوئی نہیں تے ادھروں اے دی ماں نو پتا چلیا خوش کر لا اپنے منڈے دا ماں نے سنیا وے مصعب بن عمیر وے مصعب پترا ایک ہی لوڑا مارے آئی واپس آ جا لات مناتے عزا دے حبل دے وال نانا ماں اے نہیں ہو سکدا ماں نے بڑی کوشش کی تھی ماں نے مارے آوی ماں نے چڑکے آوی ماں نے ریشمی سوٹ بھی اتروا لے ماں نے ایک ٹاڑ دے چھڑیا جڑا جڑا کشبوواں دے اندر بسن والا سی جڑا پوری دیاڑی دے اندر اپنیاں زلفاں نو سنوارن والا سی ہن او دے اوتے ٹاٹ آ چکے آئے آخر او بھی ایام آئے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم لوگو اسلام دا پہلا سفیر نوجوانوں تیری میری جوانی کتے گزر رہی ہے کس حالت دے اندر گزر رہی ہے آپ پہلا اسلام دا سفیر نوجوان ڈاڈا راج کے خوبصورت ہے آپ نے فرمایا مصعب بن عمیر جی محبوب جی تو انج کر تو جا یسرب یعنی مدینہ منورہ جا کر کے تبلیغ کر حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ اللہ نے ڈاڈی زبان دے اندر تاثیر رکھی ہے جس محلے دے اندر جاندے نے جنہ لوگاں کو جاندے نے جا کر کے دعوت پیش کر دینے قرآن پڑھ دینے بسم اللہ الرحمن الرحیم طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ الا تذکرۃ لمن یخشیٰ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی الرحمن علی العرش استوی لہ ما فی السماوات وما فی الارض وما بینہما وما تحت الثری ادھر حضرت سیدنا مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ آپ تبلیغ کر رہے نے واز کر رہے نے مدینہ منورہ دے اندر لوگ تڑا تڑ مسلمان ہوندے جا رہے نے ایسے مدینہ منورہ دے اندر ایک چودھری بندہ چودھری لات دے کو تھوڑا جینج کر کے لنگڑا کے ٹرن والا نام حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ عنہ بنن والا سی اللہ اسلام قبول نہیں سی کیتا البدایا والنہایا امام ابن کثیر رحمت اللہ علیہ آپ درج کر دینے عمر بن جموح اپنی بیگم نو بلاؤں دائے نی میری کاروانیے اکھے وے کی کہنا ہے اکھے آویخ او جڑا نوجوان آیائی او جڑا لڑکا آیائی جدا نام مصعب بن عمیر او تے قرآن پڑھ کے نوجوانہ دا کے بیڑا غرق کر رہے آئے مسلمان کی تی جا رہے آئی نی منڈیاں دا خیال کریں ویکھی کدرے منڈے نہ دی چنگل دے اندر پس جان پترانو بچائیں تے حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ آپ نو پتہ نہیں کاروالی بھی اسلام لیا چکی ہے تے دوویں نوجوان پتر بھی مسلمان ہو گئے نے وے تو قرآن سنیا ہے قرآن سنیا ہی اہے نہیں میں تے قرآن نہیں سنیا اگے نہیں تو سنا دے
اگے تینوں آوندا ہے اکھے اپنے آپ بیٹے ایک مجلس دے اندر مصعب بن عمیر قرآن پڑھ رہا سی یہ نہ تیرے بیٹے نے یاد کر لیا ہے میں انہاں کول سن کے جے تو آکھے تے سنا دیواں اگے سنا ادھر ہن بیوی پڑھ رہی ہے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین حالی انہاں کو پڑھ دیئے بیوی اگون چودھری بول کے عمر بن جموں کہندا ہے میں صدقے جاواں کلام کتنا پیارائی کتنا خوبصورت کلام ہے وہ میرے گھر والیاں حالی تے ابتدائی اے تے ابتدائی اس قرآن تو قربان جائیے اے دے تو زندگیاں وار چھڑیے اس پیاک کلام تو اے پیارے نوجوان تینوں ٹینس بھی ہوندے نے اے میرے پیارے نوجوان تینوں میت دے مشکل ترین سوال بھی یاد نے اے میرے پیارے نوجوان تینوں 12 کرکٹ دے کھلاڑیاں دے نام یاد نے اے میرے پیارے نوجوان تینوں ہر چیز یاد ہے پر نہیں یاد تینوں رب دا قرآن یاد نہیں اچھا اینا پیارا کلام ہاں میرے گھر والیاں اینا سونا ایک کلامی انہاں نے ایک اپنا بت بنایا ہویا سی جدا نام سی منات سویرے سویرے اٹھ کے او دے سامنے ہاتھ جوڑنے او دے کولو منگنا حاجتاں منگنیاں ضرورتاں منگنیاں آکھن لگا نہیں میری کاروانیے آج میں مشورہ کرانگا وہ کدے نال مشورہ کرنا ہی اکھے میں مسلمان ہونا چاہنا وا میں اپنے رب منات نال مشورہ کرانگا اپنے بوت نال مشورہ کرانگا جے میرا رب اجازت دیوے گا تے مسلمان ہو جاواں گا بیوی کہن لگی جے نہ اجازت دیوے اکھے تے کام تے ادھروں ہی بننا ہے رب دی طرفوں حالانکہ کائنات دیو لوگوں کدی اے بوت بولیا کر دے بولو تو صحیح ایک قبراں والے بولیا کر دے وَمَنْ أَذَلُّ مِمَّنْ يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ اللہ کہیں دینے کے جنہاں نو تسی پکار رہے ہو دے نالو بڑا بڑھ کے گمراہ کون ہو سکدا ہے کہ جڑا انہاں نو پکار رہا ہے انہاں کولو منگ رہا ہے تے جنہاں نو پکار دے پے ہو اگر ایک قیامت تک بھی انہاں نو پکار دے روئن تے انہاں دی پکار دا جواب دے سکدے یہ تے ساڈے بھی جا کے منگدے نے جی بابا تیرے کو بھی لے کے جانا ہی سارا کچھ تے بھی منات کولو جاگے انج کھڑا ہویا بزرگوں اے رب جی اجازت دیو اب ایک مصعب بن عمیر نوجوان مسلمان کردہ پھردائے تھے جے اجازت دے وہ تے میں مسلمان ہو جاواں بہت اگوں بولیا اگے اچھا پھر ناراض نہ ہویا جے لگدا ہے تہاڈی مرضی نہیں ادھروں رات پین والی ہے نوجوانوں اپنے کردار نو ادا کرو نوجوانوں اس معاشرے دے اندر نوجواناں دی ضرورت ہے اپنے کردار نو ادا کرو تیرے اندر طاقت ہے تیرے اندر ہمت ہے تیرے اندر جرت ہے تو نوجوان اپنے کردار نو ادا کر توحید دے لئی اپنے کردار نو ادا کر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ دے لئی اپنے کردار نو ادا کر قرآن نو اگے پھیلان دے لئی اپنے کردار نو ادا کر آج تو نوجوان ہے وہ بھی میرے سامنے حدیث ہے میں اگے آ کر کے بیان کرنا آؤ سنو لو دھیان نال اور انہاں نوجواناں بیٹیاں نے سوچیا بابے دی ڈاڈی مت وجی پئی ہے کیونکہ مشرک دی تے ویسے ہی مت ماری ہوندی ہے بھلا اس منات نے اس بت نے بولنا ہے یہ تے بول نہیں سکدا نوجوان بیٹیاں نے اسلام قبول
قبول کیتا ہویا سی پکڑیا اس لکڑی دے بت نو جا کر کے دور جا کر کے سٹ دینے صبح پئی چودھری ویکھدا اے ہن عبادت کرنی ہے متھا ٹیکنا ہے لبدا پھردا اے تے ڈردیاں ہویا اچھی سا بھی نہیں لیندا کسے نے اے دسدا بھی نہیں لوکو میرا رب کھڑی گیا جے لب دیا ویکھیا دے گیا جا کے او ایک جگہ تے پیا ہویا لے آیا نا گندگی دے ڈھیر وچ نوایا ہتھاں نال ہائے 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 نوا کے تے پھر کشبو وغیرہ لگا کے پھر انج کر کے آندا ہے بڑا بدبخت ہے جن نے اے معاملہ کیتا تیرے نال دوسری پھر رات پہ گئی تے سن لو دھیان نال بیٹیاں نے نوجوانہ نے پھر سوچیا شاید ابو نو اللہ ہدایت نصیب فرما دے وے انہوں نے پھر پکڑیا پکڑ کے آج ان کی کر دینے پھر گندگی دے ٹیر دے وچ اگو دوسرا دن پہ گیا پھر چودھری لبدا پھر دائے لوگوں میرا رب کھڑی گیا تلاش کیتا پھر جا کر کے ملیا تے سن لو دھیان نال جو خود حاجت مند ہووے او نہیں حاجت روا ہندہ جو خود حاجت تیری کیوں مت ماری گئی ہے چادرہ خود پوندے ہو چادرہ خود پوندے ہو جی بولو تو صحیح تسی نہیں پوندے نہیں لوگ غصہ نہ کرے آج ویر کوئی مسئلہ سمجھئے کوئی تو ادھر بھی سمجھ جاؤ مٹھے انداز دے نال چادرہ ہتھاں نال پائیاں بابے جی دی درگاہ تے چادرہ ہتھاں نال تے پھول بھی گلدستے بھی رکھے تے بابے جی دے ہتھاں نال بابے جی دی قبر نو غسل دیتا ہتھاں نال سارا کچھ تے ہونا غسل بھی آپ دیتا کہ ہن فوت ہون تو بعد بھی غسل آپ دیتا قبر وچ اتاریا بھی آپ ہن بابے جی علی بڑے پاورفل ہو گئے نے تھلے جا کے بابا حاجتاں پوریاں کرن لگ گیا ہے سن لو دھیان نال شاعر کہندا جو خود حاجت مند ہووے او نہیں حاجت روا ہوندا جنوں خود مشکل آون او نہیں مشکل کشا ہوندا شریعت مصطفیٰ دی وچ نہیں بندہ حاجت روا ہوندا اور اے دے کولوں منگ رہا ابو پھر تیسرا دن مختصر کردہ جاواں ہن تیسرے دن بیٹیاں نے کی کیتا شاید ابو نو اللہ ہدایت نصیب فرما دے وے اج ہن او دے گل دے اندر مریا ہویا کتا بھی او دے گل دے اندر بندے نے ہن چودھری پھر سویرے لبدا پھردا ہے ہائے او میرا رب کھڑی گیا جدن گیا جا کر کے ویکھدا کی ہے گندگی دے ٹھیر دے اندر لتاں اتانو تے سر تھلے نو پیا ہویا اوتھے ویکھ کے آندا ہے تو رب ہو سکدا جدیاں لتاں ٹنگاں اتانو ہوئیاں پئیاں نے گند دے وچ تے کتا نال بنیا ہوئے جیڑا اپنے آپ نو گندے کتے کولوں بچا سکدا نہیں او میریاں حاجتاں پوریاں کر سکدا آدھا اشہد اللہ الہ الا اللہ نوجوانہ دی محنت اشہد ان محمدن عبد و رسول کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا ادھروں ہونا غزوہ احد ہو رہا ہے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم صحابہ جان دیاں نظرانے پیش کرنے واسطے تیار نے صحابہ قربانیاں دین واسطے تیار نے بیٹا کہنے لگے بابا تیری تے لات کچھ کمزور ہے بابا تیرے تے جہاد فرض ہی نہیں اے بابا جان قرآن نے کی کیا ہے لیسا علی العاما حرجون ولا علی العرج حرجون ولا علی المریض حرج قرآن نے کیا ہے جڑا اکھاں تو نبی نہ ہے او دے تے کوئی حرج نہیں جہاد نہ کرے او بیچارہ کیویں کر سکدا ہے او تے اکھاں تو نبی نہ ہے ایویں جڑا معذور ہے پر دل دے اندر جذبہ موجود ہے آکھن لگے بیٹیوں مینوں منع نہ کرو میرے پترو نوجوانوں مینوں روکو نا بابا کیوں آکھے مینوں غزوہ احد دے وچوں جنت دی خوشبو اوندی پئی جے
بیٹے منع کر رہے ہیں، جے گئے جا کے آندے نے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم، محبوب جی میرے بیٹے مینو غزوہ احد دے اندر جان نہیں دیندے، محبوب جی میرا جی چاہتا ہے میں لنگڑاں دیا ہویا جنت وچ داخل ہواں، جنت وچ جاواں، محبوب جی احد دے میدان دے وچوں مینو جنت دی خوشبو آ رہی ہے۔ آپ نے فرمایا میرے صحابہ اے نوجوانوں اے دے بیٹے ہو جی محبوب جی اینو منع نہ کرو، اس نو روکو نہ، اس نو جان دے وہ میدان احد دے اندر جاندے نے، مختصر جا کر کے لڑدے نے، جام شہادت نوش کر دینے، یہ دی لاش مبارک نو اٹھایا جاندہ ہے، اٹھا کر کے مدینے والے ہونا چاہندے نے، یہ دی لاش مدینے والی آؤندی، اونٹ اڑدا نہیں۔ اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو بیان کیتا جاندہ ہے، آپ پوچھ دینے اے دے بیٹیوں کیا انہیں آؤں تو پہلا کوئی دعا دے نہیں سی کی تھی؟ محبوب جی والد محترم دعا فرما رہے سن، حضرت سیدنا عمر بن جموح رضی اللہ تعالیٰ دعا کر رہے سن، اللہ منو واپس مدینے نہ لے آئیں، اللہ واپس نہ لے آئیں، اللہ اوتے رکھ لیں۔ اللہ نے پھر وہ دی دعا نو قبول فرما لے آئے۔ اے میرے صحابہ میں محمد صلی اللہ علیہ وسلم نے خود ویکھیا جی رب نے منو جنت دے پردے انچا کر کے دکھا دیتا ہے۔ میرا اے پیارا صحابی لات تو جڑا معذور ہے انج لنگڑا کر کے جنت دے وچ داخل ہو رہا سی۔ نوجواناں دی محنت آج بھی نوجواناں دیا محنتاں نے چونکاں دی اندر میرا دل دکھ دائے، آج بھی نوجواناں دی محنت سارا دن موبائل تے، آج بھی نوجوان دی محنت کسے دی بہو بیٹی نو تکن واسطے، آج بھی نوجوان دی محنت ڈگریاں حاصل کرن واسطے، آج بھی نوجوان دی محنت پروپوگنڈے واسطے، آج بھی نوجوان دی محنت اپنے ڈیلیاں نو پھاڑ رہے ہیں۔ اے میرے پیارے نوجوان میں جامع الترمذی دی وہ حدیث پڑھیے، حضرت سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ حدیث سے راوی نے امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، رب دا دربار لگا ہوئے گا، رب 5 سوال کرے گا، اللہ 5 سوال کرے گا، انہاں وچوں ایک ایوی سوال ہوئے گا اے نوجوان، اے نوجوانوں میں توانو جوانی عطا کیتی سی، توانو جوانی دیتی سی، اس جوانی نو کتھے لگا کر کے آیا ہے؟ کیا اس جوانی نو کالجاں دیاں دروازیاں تے کھڑیاں ہو کے سیٹیاں ماردہ ہویا آیا ہے؟ کیا اے نوجوانوں اپنی اس نوجوانی نو سکول دے دروازے تے کھڑیاں ہو کر کے آوازے قصدہ ہویا آیا ہے؟ اے نوجوانوں کیا موٹر سیکل دے اتے ون ویلنگ کردہ ہویا آیا ہے؟ اے نوجوانوں اپنی اس جوانی نو داڑیاں منڈوا کے حمام دی زینت تے نہیں بنا چھڑیا؟ اے نوجوانوں اپنی اس جوانی نو ٹی وی دی سکرین تے برباد نہیں کر رہا؟ اے نوجوان ویر اپنی اس جوانی نو موبائل تے برباد نہیں کر رہا؟ اے نوجوان اے میرے پیارے ویر آؤ میں اے بھی پیغام دینا چاہنا، رب دی قسمیں میرے موبائل دے اندر ثبوت موجود ہے، آؤ آجڑا بہت بڑی ایک فتنے دے اندر نوجوان نسل فتنے دے اندر مبتلا ہے، بہت بڑا فتنہ، اس فتنے نے کال دی بات ہے یتیم خانے دے نال سوڈی وال، اس سوڈی وال دے اندر 12 قتل کروائے نے، 12 قتل کس چیز نے پلا؟ پب جی نے۔ آج میرے کو حوالہ نہ ہوئے میرا گریبان پکڑے آ جائے، اجے کل دی بات ہے، کل دی بات او پب جی ساڑھے بزرگ کہن گے محترم ملک صاحب، ہاں ادھرو ساڑھی جماعت ہے جتنے بزرگ بیٹھے نے، چودھری خالد بیٹھا، دیگر بیٹھے نے، حاجی جمیل صاحب، وہ کہن گے یہ پب جی کی شائع، یہ شائع کی ہے؟ میرے کو سوال کرن تو پہلا اپنے نوجوان بیٹیاں نو سوال کرو میرے ویرو، میرے ویر برباد ہو رہے جے،
میں کیوں نہ درد دل دے نال پیغام دیواں پب جی ایک گیم دا نام ہے آن لائن گیم دنیا دے اتے سب نالوں زیادہ کھیلی جان والی اب مینوں مار لین دی بندہ مینوں مار لین دے بندے مار رہے ہیں کیڑا کاروبار تو کر رہے ہیں اللہ اکبر نوجوان پب جی کھیلدا سی گیم آن لائن تے نوجوان پب جی کھیلدا کھیلدا دماغ خراب ہویا اس نوجوان نے کل پرے بازار 12 بندیاں نو فیر مارے جدے وچوں 9 موقعہ تے مر گئے پولیس والے اوپر کھڑے نے لوگوں نو ٹھڈے مارنے نے بقاعدہ ویڈیو ہے وہ کہہ رہے ہیں مینوں چھوڑ دے وہ میں مارنے نے میں قتل کرنا ہے اے میرے پیارے ویر اپنے بچیاں نو بچا جڑے او باقی دے 3 نے باقی دے جڑے 3 12 دے وچوں 3 زخمی نے باقی دے موقعہ دے تے ہلاک ہو چکے نے انہاں دا خون اسی طرح بکھریا پیا ہے اے میرے نوجوان ویر کل قیامت دا دن ہوئے گا میں تیرا خیر خواہاں ویرے میں تیرا دشمن نہیں ویرے مینوں تیرے نال دشمنی کرن دا کی فائدہ اے میرے پیارے نوجوان نہ تے تیرا میرا کوئی بننا سانجائے نہ کوئی تیرا میرے نال کوئی اسی طرح دا کوئی تنازع ہے میں تے صرف تینوں جہنم تو بچاؤنا چاہنا میں تے تینوں پیارے محمد صلی اللہ علیہ وسلم آپ دے تینوں میں قدمہ دے اندر بٹھاؤنا چاہنا اس پب جی دا کھاڑا چھڑ دے انہاں گیماں دا کھاڑا چھڑ دے ہو اس گندے موبائل نے بڑے بڑے آ کر کے فتنے کھڑے کر دیتے اس نے 12 قتل کیتے نے قرآن کی کہیں دا وَمَن يَقْتُلْ مُؤْمِنًا مُتَعَمِّدًا فَجَزَاؤُهُ جَهَنَّمْ جن نے ایک کلمہ گو نو قتل کیتا جن نے ایک اس شخص نو قتل کیتا جڑا دا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبد ورسول جن نے ایک کلمہ گو نو قتل کر دائے قرآن کہہ رہا لوگوں میری بات نہیں اللہ کہہ رہے نے ایک جان مومن نو قتل کرنے والا وہ اپنے لئے جہنم خرید دائے اپنا ٹھکانہ جہنم دے اندر بناو دائے مینوں تے او بھی الفاظ یاد نے جنگ دا موقع آئے صحابی رسول حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ اور دیگر صحابہ نے ایک کافر نو انج کر کے تنگ کیرا کر دینے ہن او کافر اچھی اچھی پڑھدا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبد ورسول انہیں کلمہ پڑھ کے جدنا مسلمان ہو چکے آئے حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ لوگوں جان دے ہو اسامہ بن زید کون نے لوگوں محبوب دے بڑے ہی پیارے نے میرا محمد بڑا محبت کر دا جے حضرت سیدنا زید بن حارثہ دے صاحبزادے نے زید بن حارثہ دی عظمت میں کی میں بیان کرام لوگوں حضرت سیدنا اسامہ بن زید قتل کر چکے نے صحابہ واپس آئے آ کر کے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نو دسیا محبوب جی اسامہ بن زید نے انج ایک کافر نے کلمہ پڑھ لیا اسامہ بن زید نے اس نو قتل کر دیتا ہے اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم لوگو پیارا چہرہ جڑا چہرہ ہمیشہ انج کر کے چمکدا رہندا سی او پیارا چہرہ جڑا خوشیاں ونڈن والا سی اس چہرے مبارک دے اوتے ناراضگی دے اثار ابر دے نے میرے نبی دا چہرہ مبارک سرخ ہو جاندا ہے آپ نے فرمایا اسامہ نو بلاؤ اسامہ بن زید آ گئے آپ نے فرمایا بیٹا اسامہ کل قیامت والے دن تیرا کی بنے گا میرے پترا قیامت نو اسامہ بن زید تیرا کی بنے گا اسامہ تیرا قیامت والے دن کی بنے گا حضرت سیدنا اسامہ بن زید رضی اللہ تعالیٰ اسی طرح افسوس کر رہے نے آدھے نے رب دیا سونیا نبیاں او تے ڈر دیا ہویا کلمہ پڑھ دا پیا سی او تے جان بچان دی وجہ تو کلمہ پڑھ رہا سی آپ نے فرمایا میرے صحابی تو کیڑا او دا دل پھاڑ کے ویکھیا سی او دے دل دے اندر کی چیز سی
اے اسامہ کل قیامت دا دن ہوئے گا تیرا کی بنے گا جیڑا قتل ہویا گویا اپنا انج کر کے سر پکڑ کے رب دے دربار دے اندر حاضر ہوئے گا لوگوں قتل نہ کریا جے کسے نو رب دی قسمیں میں تے او بھی مندر ویکھے آئی یہ سب پب جی دے ہنیر دے اندر ویڈیو موجود ہے نکا ویر سامنے کھڑا ہے پب جی کھیل دیاں ایک شادی دا موقع آئے سامنے انج کر کے نالی تے چھوٹا ویر کھڑا ہے وڈے ویر دے ہاتھ دے اندر پسٹل ہے انج او فیر کرن لگدا ہے آسمان دے والا او دے کولو فیر نہیں ہوندا او دی گولی اڑ جاندی ہے انج کر کے چیمبر مار کے گولی کڈنا چاہندا ہے سامنے او دا چھوٹا ویر سامنے کھڑا ہوندا ہے گولی چلدی ہے چھوٹے ویر دے دماغ دے وچوں پار کر جاندی ہے جدن دماغ دے وچوں گولی پار ہو جاندی ہے وڈا ویر اوتھے ہن آہاں پردا ہے چیخدا ہے ہن کی ہو سکدا ہے اے جڑا کچھ ہونا سی او تے ہو چکیا ہے اے میرے پیارے ویر انہیں جذبات دے اندر نہ آیا کرو اے نوجوانوں ذرا اپنی جوانیاں نو سنبھالو قیامت والے دن جے میرے رب نے سوال کر لیا اپنی زندگی نو کدرے پب جی کے تے گزار کے تے نہیں آیا کدرے گیماں کھیلدا تے برباد نہیں کر کے آیا وہ جواب تیار کر لا جڑا رب دے سامنے دے سکے گا 5 منٹ لیٹ ہو جانا 5 منٹ مسجد دے اندر یہ قوم تیار نہیں بیٹھن واسطے تراوی واسطے نا تراوی اچھا اج اینا پڑھ چھڑیا ہے میرے پیارے دوست رات دے 12 1 بجے تک پب جی کھیل رہے آئیں میں تے او بھی نوجوان دیکھے نے انہیں ہنیرے ہوئے پچھلی رات دا وقت ہوندا ہے لوگ رب کولو گناہاں دیاں معافیاں منگ رہے ہوندے نے او پب جی کھیل رہا ہوندا ہے کیسا انگریز نے مشغول کر چھڑیا ساڈی نوجوان نسل نو کیسا برین واش کیتا انہاں نوجواناں دا لے انہاں روڑیاں دے وچ تسی پے رکھو ہے وی تے نوجوان صحیح مسلم مسند احمد حدیث راوی حضرت سیدنا صہیب رومی رضی اللہ تعالی عنہ پڑھو رضی اللہ تعالی عنہ نوجوانوں اپنی جوانی تے برباد نہیں کرو گے میرے سامنے نوجوان جوانی برباد کر کے چلا گیا میرے سسرال پنڈ انال تیرے چاچ کے گل لڑکے دا نام احسان گل برادری دنال تعلق تے والدین نے بڑا سپورٹ کرنا بڑا لاڈلا سی ہے میرے پیارے ویر بے شک تیرا پتر بڑا لاڈا ہوئے گا بڑی محبت کرنا ہے پر اونا لمحات نوی سوچ کہ کدرے تیرا اے پتر اپنے آپنو برباد نہ کر لوے بعد دے اندر پشتائیں ساری زندگی والدین نے کھلا خرچہ دینا لے او بیٹے سکول جا رہے ہیں کالج جا رہے ہیں اینا خرچہ کر لا او نوجوان پیڑیاں منڈیاں دے اندر بیٹھن لگ گیا جی میں دی آج کل نوجوان نو ہنیرے کوئی آندہ شراب پیے کوئی آندہ فلانا نشہ کریے کوئی آندہ شیشہ پیے کوئی آندہ فلاں کم کریے فلاں کم کدی اے نوجوان اپنے بیلیاں نو ہاتھ جوڑ کے آکھیا کر اے میرے نوجوان ویر چاج آج چلیے مسجد دے اندر آج اسی ساریاں تراویاں پڑھنیاں نے آج اسی وطر بھی ادا کرنا ہے آج اسی قرآن پاک انہا پڑھنا ہے آج قرآن پاک دے 2 پارے پڑھنے نے آج قرآن پاک دے 3 پارے پڑھنے نے آج قرآن پاک دی اتنیاں آیات دا ترجمہ پڑھنا ہے آج اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم آپ دی پیاری حدیث مبارکہ صحیح بخاری دا مطالعہ کرنا ہے اے ہو جی سوچ پیدا کر او میرے نوجوان اے ہو جی سوچ پیدا کر او میرے پیارے ویر کدرے برباد نہ ہو جائیں اے پیڑیاں محفلہ دے اندر بیٹھن لگ گیا اے نوجوان لڑکا حتیٰ کہ اے نوجوان لڑکا انہیں سگرٹ پینا شروع کر دیتے سگرٹ پیندیا کچے تو پکے تے آیا چرس پین لگ گیا حتیٰ کہ پھر پوڈر تے لگ گیا مان
نو پتا چلیا لوگوں ماواں دے دل بڑے ہی نرم ہویا کر دینے آؤ ایتھے میں ایک اور واقعہ سنا کے میں اگے بات نو لے جا کر کے جاواں گا میرا ایک دوست او پیک اپ دے اتے فروخت کردا ہے آندا کہ اکھے میرے کول ایک اما جان آئیاں ماں جی دی عمر کافی ہے ماں جی دے ہتھاں دے اتے انج کر کے چوریاں پئیاں ہوئیاں نے ماں جی دے چہرے دے اتے بھی چوریاں پئیاں ہوئیاں نے او ماں جی آ کر کے انج کر کے اپنے ماں جی صحیح طرح چل بھی نہیں سکدیاں ماں جی انج چلدیاں ہوئیاں آئیاں اپنے دوپٹے دے چنی دے نالوں انج کر کے پیسے کھول دیے پیسے کھول کر کے مینوں آکھن لگی اے پترا مینوں ودیا کٹیا ہویا فروٹ دے دے جیڑا تیرے کول ودیا کٹیا ہے میں گزارا کرنا چاہنی ہاں اکھے میں حیران ہو کر کے ماں دے منہ دے الو تکیا تے نال مینوں آکھن لگی بیٹا آ جیڑیاں تیریاں پیٹیاں نے آ کریٹ نے اے وی مینوں دے دے نی اما کی کرنا ہی اکھے مینوں چاہی دے نے اکھے اونوں میں چند کریٹ او دے ول میں سٹے اکھے او اما جدے ہتھاں دے اتے چوریاں پئیاں ہوئیاں نے جدے چہرے دے اتے چوریاں پئیاں ہوئیاں نے او دے انج کر کے ہاتھ کمب رہے نے ہاتھ کمب دیاں او اما پیٹیاں دے وچوں کریٹاں دیاں پھٹیاں انج کر کے جدا کر رہی ہے علیحدہ کر دیاں او دے انگوٹھے دے اندر ایک کل وجدا ہے کل وجن دے نال او دا خون نکلنا شروع ہو جاندا ہے اکھے میں اپنی پیک اپ تو تھلے اترنا وا اتر کر کے ماں دا انج کر کے میں ہاتھ پکڑنا وا پکڑ کے میں ایک ٹاکی نو زمین تو کو پکڑ کے میں انج کر کے ماں دے ہاتھ تے بننا وا میں آنا نہیں اما تیرے کیا کار دے اندر کوئی بھی نہیں کیا تیری اولاد نہیں کیا تیرے بیٹے نہیں آویک تیرے ہاتھ دے اندر کنہ کن لگ گیا اگو ہنو مائی ٹھنڈا ہو کا پر دیئے ٹھنڈا ہو کا پر کیا کر لگی وے پترا بڑا عجیب سوال کر لے آئی اللہ نے مینوں 8 پتر دیتے نے اللہ نے مینوں 8 بیٹے عطا فرمائے نے میرے بیٹے آلہ جاب کر دینے میرے بیٹے کوئی کنیڈا دے اندر میرے بیٹے اپنیاں نوکریاں دے اندر میرے بیٹیاں نے طرح طرح دیاں وڈیاں کوٹھیاں پائیاں ہوئیاں نے میرے بیٹیاں نے طرح دے مکانات بنائے ہوئے نے نی پیاری اما تو نہ جا کر کے اپنے پتراں دے نال کیوں نہیں رہندی کوٹھیاں دے اندر تو کیوں نہیں اپنے بیٹیاں دے کول رہندی اکھے اما دی اکھاں دے وچوں موٹے آنسو آئے اما نے اپنا انج کر کے اینک اتاری موٹی جی اینک اتار کے او مائی انج کر کے سسکیاں پر کے آکھن لگی وے پترا زندگی دا بڑا عجیب سوال کر لے آئی اکھے میرا خامن تے اکھے جدن میرے 8 پتر زن 8 پتر جڑے اینا تو اکھے کچھ سالاں بعدوں میرا شوہر دنیا تو چلا گیا میں لوکاں دے پانڈے مانج کے میں لوکاں دیا تپڑیاں مار کے میں لوکاں دے طرح دے کم کر کے اپنے میں پترانوں نو اعلیٰ تعلیم دلوائی آ ویکھو میں تاں تے تینوں پیغام دینا چاہنا اپنی نوجوان اولاد نو کدھر بیڑا غرق نہ کر لیں انہاں نو دین وی پڑھا انہاں نو اسلام وی پڑھا انہاں نو پتہ ہوئے میری ماں دی قدر کی ہے اکھے اونے ماں آندی ہے میں کم کر کے جدن ہن میرے پتر بڑے عہدیاں تے لگ گئے پتراں دیاں شادیاں کر چھڑیاں ہن گھر دے اندر نوواں آ گئیاں اکھے ایک پتر دے کول میں چند دن رہی ایک دن میں انج کر کے فرش دے اتے میں تھوکنیاں تے میری نو مینوں انج کر کے بازو تو پکڑ کے مینوں تکے دے کے آندی ہے تو کیڑیاں کھیتے تپڑیاں مارنیاں نے فرش دے اتے کھنگار سڑدی پھرنی ہے اکھے میں اودن تو تحیہ کر لیا میں کسے پتر دے کول نہیں رہنا اکھے وے بیٹا اکھے میریاں نوواں نے تکے دے کے کر دیتا ہے اکھے میں فلاں جگہ تے کرائے دے مکان دے اندر رہنی ہاں تے میں آکھیا نہیں اما کیا تیری زبان دے وچوں کدی لفظ نہیں نکلے پتراں دے لئی بد دعا دے اما رو پئی تے پھر آکھن لگی وے کیوں پترانوں کیوں دیواں بد دعاواں پترانوں کیوں بولا مندہ پترانوں کیوں بولا اسی طرح دے جین میرے بچے میرے پترانوں تتی ہوا بھی نہ لگے میرے پترانوں اللہ سکھ دے وے کائنات دے اللہ رنگ لائے میرے پترانوں اللہ تعالیٰ ہور دے وے میرے پترانوں میں آکھیا نہیں اما ویک تو تکے کھاندی پھرنی ہے تے تیرے بیٹے آکھے کراں دے اندر سکھی نے تے تو کدی نہیں آکھیا وے نا اجنا کی میرے پترانوں آؤ سن لو دھیان نال
आखे फिर ओ भी लम्हात आए ए फ्रूट वाला कहंदा है मैं वैगन दे उत्ते मैं फ्रूट बेचना पी कप ते चंद आखे दिना तू बादू आन वाले एक कार ते आए ते मैनू आ करके आंदे ने आखे तू फ्रूट बेचना है मैं क्या हाँ हाँ फ्रूट बेचना वा आखे इंज करीम फला जगह ते कोठी नंबर इन्नी है ओदे अंदर मंडी तो इन्ना फ्रूट ले आई इसे तरह इन्ना ले आई इन्नियां खजूरां ले आई इन्नी फलाना चीज ले आई आखे मैं के पूछा की करना जे आखे साडी अम्मी जान फौत हो गई है असी अपनी मां दा खत्म दिलवाना है असी अपनी मां दे खत्म ते फल वंडने ने आखे मैं जा करके जदों मैं पहुंचना वा एक बड़ी खूबसूरत कोठी है तरह तरह दे लोग आए हुए ने ते माइयां के गल्लां पईयां करदियां ने माइयां कोल खलो के आंदियां ने काश जिवें दी आ फौत होण वाली आ माई सी एहो जी हर एक दी औलाद होवे अल्लाह एहो जी औलाद हर एक नूं देंदा आखे बाद दे अंदर जदन मैनू पता चलदा है ये ते ओही अम्मा जान है जेड़ी इंज करके अपने दुपट्टे दे नालों इंज करके पैसे खोल के मेरे कोलों गले सड़े फ्रूट खरीदना चाहती सी अज हुण ओ अम्मी फौत हो चुकी है ओदे खत्म दे उत्ते हुण बेटे फल दे रहे ने ओदे खत्म दे उत्ते हुण बेटे तरह तरह दियां डेगां चढ़ा रहे ने ते जदन मां दिंदा सी मां दिंदा नूं पुछया तक नहीं पता नहीं मां किस हालत दे अंदर मरी होएगी मां दा बड़िया की होएगा आने वाले मेहमान कह रहे ने हाथ चुक के दुआवां पे कर देने हर एक दी औलाद इसे तरह दी होए हर एक दे बेटे इसे तरह दे होण पर इन्हां नूं कौन दसे मां ते तक्के खांदियां खांदियां मर गई मां ते गलियां दे अंदर रोंदियां होया मर गई मां ते चौकां दे अंदर चुरायां दे अंदर ऐ मेरे नौजवान वीर अपनी फिक्र कर अपनी सोच कर आ मैं तेनू जो पैगाम देना चाह रहा वा हुण ए नौजवान नशियां ते लग गया नौजवान शराब भी पीना शुरू हो गया हत्ता कि वो भी स्टेज आया इस नौजवान ने अपने जिस्म दे विच इंजेक्शन लगाने शुरू कर दिते मां नू पता चलिया लोगों मावां बड़ी मुहब्बत कर दियां ने मां ने अपना दुपट्टा उतार के पुत्र दे पैरां दे अंदर रख दिए वे मेरे बेटा तेरी शादी भी हुई है तेरे कोल धीयां भी है नहीं वे पुत्रा तेरे कोल बेटे भी नहीं कल नू जे अल्लाह ना करे तेनू कुछ हो गया तेरे पुत्रां दा की बनेगा तेरियां धीयां दा की बनेगा मां समझौदी है लेकिन समझदा नहीं अज होर कल होर हत्ता के जिथे अपने इंजेक्शन लगा लैंदा नाड़ तो इलावा उत्थे बहुत बड़ा फोड़ा बन जांदा है जिदे विचों गंद ते पीप ते रेशा वगदा है वो भी लम्हात आए इन्ना सर्दियां दी बात है लड़के दा नाम एहसान चाच के गिल जा करके पता कर आ लोगों मैं इबरत दे लई वाकया बयान कर रहा इधरों ए घर वाले तलाश करदे फिरदे ने तुंदा पै रहीआं ने घर वाले लभदे फिरदे ने इस बच्चे दा नौजवान दा पता नहीं चलदा इधरों आ जेड़ा यकूमिया हॉस्पिटल है इधर नूं जेड़ा ए रोड जांदा है इहदी राह दे विच ओथों चाच के गिल दे चंद नौजवान जेड़े मजदूरी करदे सन शैलर ते आके बोरियां उठाउंदे सन तहज्जुद दी अज़ान दा वक्त है ओ निकलदे ने आ करके वेखदे की ने अरूड़ी दे ढेर दे उत्ते कोई पिया होया है इन्हां ने चुकिया चुक करके ओदे चेहरे नूं सिद्धियां करदे ने वेखदे की ने ए ते ओह नौजवान है जेड़ा बड़े नादां दे अंदर पलिया होया सी ए ते ओह एहसान है जिदी मां तरले करदियां करदियां पिछले दिनां दे अंदर फौत हो चुकी है ए ते ओह नौजवान है ए घर फोन करदे ने एदे वालिद नूं फोन करदे ने एदे भाई नूं फोन करदे ने भाई आउंदा वालिद आउंदा है आ करके वेखदे की ने ओदे समझो जिवें साह मुसाफर होण वाले ने चुक करके तेरे बन वाले हॉस्पिटल दे अंदर ले करके गए वो आंदे ने जिन्नी जल्दी हो सकदी जे इहनूं घर ले जाओ साडे कोल एदा इलाज नहीं घर लियाउंदे ने मेरे साले दे बेटे ने हिला करके रख दिता वाकया बयान करके मैनू आखण लगा कारी साहब रात दे तकरीबन 1-2 दा टाइम सी इन्हां दे घरे दे विचों एक चीखो पुकार दी आवाज आउंदी है आखे मैं जा करके दरवाजा खोलना वा दरवाजा खोल के मैं घर दे अंदर दाखल होना वा वो जेड़ा एहसान नशे करन वाला जेड़ा एहसान अपने आप नूं इंजेक्शन लाण वाला सामने प्यो खड़ा है मां ते पहले दुनिया छड़ गई पुत्र दे गम दे अंदर के पुत्र नशे करदा है मेरे पुत्र दा बनेगा की बाप इंज करके हाथ चुक के रब दे सामने चीखा मार रहा है छोटे छोटे बच्चे
میرے آدھا کاری صاحب اور تے کوئی بات نہیں، ترس آؤندا ہے انہاں یتیماں تے، ترس آؤندا انہاں چھوٹیاں بچیاں تے، انہاں بچیاں دا کی بنے گا، اس بچی دا کی بنے گا، انہاں بچیاں دے سر تے کون ہاتھ رکھے گا؟ اے میرے نوجوان ویر، تینو اسلام نے سمجھایا ہی اسلام تے چل، اپنے آپ نو کدھرے برباد نہ کر لویں، اپنے آپ نو کدھرے تباہ نہ کر لویں، اپنے آپ نو کدھرے اسی طرح تباہ کر کے لوکاں دے لئی کدھرے عبرت دا نشان نہ بن جائیں۔ ایوی تے نوجوان نے مسند احمد اور صحیح مسلم، اللہ دے پیارے حبیب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایک بادشاہ جادو دے زور تے حکومت کردہ سی، انہیں ایک جادوگر رکھیا ہویا سی، انہیں یہ جادوگر بوڑا ہو گیا، یہ جادوگر کہنے لگا بادشاہ نو، بادشاہ میری زندگی دا پتہ کوئی نہیں، میں نو ایک بچہ دے نوجوان، اس بچے دا نام امام ابن کثیر دیگر محدثین نے عبداللہ تامر لکھیا ہے، اکھے انہوں یہ بچہ دے دیتا جاندہ ہے، اور یہ بچہ جا کے جادوگر دے کولو جادو سکھدا ہے، رستے دے وچ واپس آوندا ہے، ایک راہب رب دے دین دی بھی تبلیغ کر رہا ہوندا ہے، رب دا دین پھیلا رہا ہوندا ہے، یہ بچہ اودیاں بھی آ کر کے باتاں سندا ہے، گھر لیٹ پہنچدا ہے، گھر والے مار دینے، جادوگر کو لیٹ پہنچدا ہے، جادوگر ماردا ہے، یہ بچہ کہنے لگا ہے راہب نو، آکھن لگا اللہ والیا میں تیرے کولو دین بھی سیکھنا چاہنا، میں کار لیٹ پہنچنا وا گھروں مار پیندی ہے، جے میں جادوگر کول پہنچنا وا لیٹ او دے کولوں مار پیندی ہے۔ اگوں ہن اے راہب کہن لگا جے کار والے مارن لگن تے انہاں نوں کمی کہ جادوگر نے چھٹی لیٹ دتی ہے، تے جے جادوگر مارن لگے انہاں نوں کمی کہ کار والیاں نے لیٹ بھیجیا ہے۔ ایویں ایک وقت گزردا گیا، ہن اے بچہ اے دیاں مچھاں وی پھٹ پیاں، ہن اے جوانی دی دہلیز تے پہنچ چکیا ہے، ادھر جادو سکھ چکیا ہے، ادھروں اس راہب دے کولو دین بھی سکھ چکیا ہے۔ ایک دن جا رہا رستے دے اندر دیکھدا کی ہے ایک بہت بڑا اژدھا جنہیں لوگاں دا رستہ روکیا ہویا ہے، یہ آکھن لگا آج میں ویکھنا چاہنا وا اس راہب دا دین سچا ہے یا کہ جادوگر سچا ہے۔ یہ انج کر کے روڑی ایک پکڑدا ہے، پتھر پکڑدا ہے، پکڑ کر کے آندا اے اللہ اگر جے تے راہب دا دین سچا ہے اس اژدھا نو ہلاک کر دے، اے اژدھا نو روڑی ماردا اژدھا ہلاک ہو جاندا ہے، لوگاں دا رستہ کھل جاندا ہے، لوگ آن جان لگ جاندے نے، لوگ ویکھدے نے، اے دے کول حتیٰ کہ لوگ دم کروان والے اے دے کول کوڑی والے بھی دم کرواؤندے نے۔ اس بادشاہ جڑا جادو دے زور تے اے بادشاہ اپنے آپ نو رب کہلوان والا سی، اے دا ایک وزیر سی کہ جدیاں اکھاں دی روشنی نہیں سی، او بھی سندا ہے، اپنے تحفے طوائف لے کے اس بچے دے کول پہنچدا ہے، آکھن لگا بچے تو جادو دے اندر بڑا ماہر ہو گیا ہے، آ تحفے طوائف للہ میریاں اکھاں دے دے، میریاں اکھاں دی بنائی واپس لوٹ آئے۔ اے بچہ آکھن لگا نا نا میں بنائی نہیں دیندا، بنائی دیندا ہے تے میرا رب دیندا ہے۔ اکھاں دی بنائی دین والا کون ہے؟ بولو تے جے دے کے دے لین والا کون ہے؟ اللہ اکبر۔ وقت کھا گیا، ہاں باتاں بڑیاں سن، صحابی رسول جے تے نام ہے سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہ، ہنہ ماریا ابو جان نے، ہنہ ماریا، ہنہ ظلم کردہ اکھاں دی روشنی چلی گئی۔ ہن مشرکین مکہ کہن لگے زنیرہ ہن ہو رو مسلمان، ویکھیا لات منات عزا تے حبل نے تیریاں اکھاں دی روشنی کھو لئیے۔ ہن سیدہ زنیرہ دا ایمان بولدا ہے، آ فرمان لگیاں نا نا او تے پتھر دے بت نے، او کچھ کر سکدے، او تے میرے رب نے لئیے نا۔ ادھرو یہ تانے دین دینے، ادھرو سیدہ زنیرہ رضی اللہ تعالی عنہ تذکرہ صحابیات اور الفاظ نے، ایک اور کتاب دے اندر الفاظ نے، ابن حشام دے اندر رات نو سوندی ہے اللہ اکھاں دی روشنی لئی تے توئے تانے مارن کاور، اللہ جس طرح لئی ہے واپس لٹان تے بھی قادر توئے۔ رات پہ گئی، صبح اٹھ دی ہے تے ویکھ دی کی ہے اللہ نے اکھاں دی روشنائی واپس کر چھڑ دی ہے۔
امام بخاری دی بھی روشنائی واپس آئی ہے، ایک علیحدہ موضوع ہے۔ لوگو اکھاں دی روشنائی دین والا کون ہے؟ آخے میں نہیں دیندا، بچہ عبداللہ تامر او اللہ دیندا ہے۔ انج کر تو میرے رب تے ایمان لے آ، جے تو میرے رب تے ایمان لے آئے گا تے رب تیریاں اکھاں دی روشنی واپس لوٹا دے گا، ملے گی وعدہ۔ تو مسلمان ہو کے ویکھتے صحیح، ایمان لے آؤ اس رب تے۔ اس بادشاہ دے وزیر نے رب نو منیا، اس رب نو، کیونکہ بادشاہ بھی اپنے آپ نو رب کہلواندا سی۔ ہن بچے نے دعا کیتی، اللہ نے اکھاں دی روشنی واپس کر چھڈی۔ واپس آیا، بادشاہ دے کول کم کر رہا ہے۔ ایک دن بادشاہ نے ویکھیا تو تے انا سا ہے، روشنی کتوں ملی؟ اے اکھاں دی روشنی میرے رب نے منو عطا فرمائی ہے۔ بادشاہ کہنے لگا ہاں ہاں میں انہیں کہا نانا ظالمہ تو نہیں، وہ تیرا بھی رب بھئی، ساری کائنات دا رب بھئی، اس رب نے میری اکھاں دی روشنی واپس لٹائی ہے۔ یہ سبق کدے کولوں پڑھے آئی؟ سبق پڑھان والا کون ہے؟ دس چیتی اینو وزیر نو اے مار دینے، سپاہی ظلم کر دینے۔ اے وزیر اس بچے دا دس دیندہ ہے، بچے نو بلایا جاندہ ہے، بچے نو بادشاہ کہندہ ہے اے بچے تو جادو دے اندر بڑا ماہر ہو گیا ہے، بچیا تو تے لوگاں دی اکھاں دی روشنی واپس کرنے لگ گیا ہے۔ بچہ کہنے لگا نا میں اکھاں دی روشنی واپس نہیں کیتی، اے تے روشنی میرے رب نے عطا فرمائی ہے۔ اچھا کہ میں تو نہیں ظالمہ، پھر وہ رب کون ہے؟ تیرا بھی رب تے میرا بھی رب تے پوری کائنات دا رب۔ بچے نو تے ظلم کر دینے، تو کدے کو سبق پڑھیا؟ راہب پہلے بھی اینو منع کردہ ہے، راہب کہندہ کہ میرے بارے پوچھا جائے دسی نہ، راہب نو طلب کیتا جاندہ ہے، راہب تے ظلم کردہ ہے، بادشاہ منو رب من جا، ایندہ تینو رب مننا۔ آرام گایا گیا مسند احمد صحیح مسلم دے اندر الفاظ حضرت سیدنا صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ حدیث راوی نے نبی پاک نے فرمایا گلاں کرنی آسان نے، آرائے دے سیر تیز کر کے رکھ کے درمیان دے وچوں دو ٹوٹے کر دیتے گئے، پر مواحد رب تو علاوہ کسے دے سامنے چکدا ٹکڑے کروا لینے۔ حتیٰ کہ ہن انج ہویا اس وزیر نو بھی آکھن لگا مینوں رب من جا، کہ نہیں مننا، وزیر دے بھی دو ٹکڑے کروائے۔ بچیا ہن تیری باری، بچہ کہن لگا تو مینوں نقصان پہنچا سکدا تے جی دے نال رب ہوئے، رب او دا کوئی وال بھی زندہ کر سکدا؟ اے مومن دا ایمان یقین ہونا چاہیے دا جی۔ انہیں اپنے سپاہیاں نو حکم دیتا میرے سپاہیوں لے جاؤ انو پہاڑ دی چوٹی تے جا کر کے تکا دیو پہاڑ تو۔ جدن سپاہی لے گئے، اے بچہ دعا کردہ اللہ جی میں ہو سکدائی انہ دے شر تو منو بچا۔ پہاڑ انج کر کے کمدہ ہے، زلزلہ ہوندہ ہے، اے لڑک کے تھلے تے بچہ صحیح سلامت بادشاہ دے سامنے۔ بادشاہ حیران ہے، میرے سپاہی کتھے نہیں، میرے رب نے بلے لا لیا انہاں۔ سپاہیوں انہوں لے جاؤ سمندر دے وچکار کشتی تے ڈبو دیو درمیان دے اندر لے جا کر کے لے جا کر کے جدن کشتی پہنچ دی ہے سمندر دے درمیان دے اندر، بچہ پھر دعا کردہ ہے اللہ کسے طریقے دے نال انہاں دے کول مینوں بچا۔ بہت تیز چھل آؤندی ہے سمندر دی، کشتی ڈوب جاندی ہے، یہ صحیح سلامت بار کنارے تے۔ پھر بادشاہ دے سامنے بادشاہ دا او کی ہویا میرے سپاہیاں دا؟ میرے رب نے بلے لا لے کہ مینوں مارنا چاہنا ہے۔ اکھے ہاں بادشاہ دے چاندہ سی کدرے ہور نہ ود جان، کدرے ہور رب دے اتے ایمان لیان والے نہ ہو جان۔ اب ایکھو نوجوانوں اپنی جوانی پیش کرنا چاہتا ہے رب دی خاطر، تو اپنی جوانی پیش کرنا ہے مینوں فلانی نال پیار ہویا، گولیاں کھا کے مرنا ہے، مر جا۔ اے ہون دا معاشرہ ہے جنہ دا برین واش کیتا امریکیاں نے۔ منو فلانی رشتہ نہیں ملیا مر جاؤں گا،
ਬੱਤੀ ਨਾਲ ਲੱਗਾਂਗਾ, ਲੱਗ ਜਾ ਟਾਈਮ ਨਾਲ, کوئی تے جھوٹ وچوں گھٹ ہون گیا نا. اللہ اکبر. کیسا گندا معاشرے نوں جنم دے رہے ہیں لوگ. ہن اے نوجوان آکھن لگا مینوں مارنا چاہنا ہے. ہاں مارنا چاہنا وا. انج کر لوگاں نوں ایک میدان دے اندر جمع کر لا تے نال انج کری کمان بھی میری تے تیر بھی میرا. میرا تیر کمان لے کے مینوں سوڑی چاڑی کھجور دے تنے تے جدن تیر مارن لگے آکھیں بسم اللہ بسم اللہ بربی هذا الغلام. اس بچے دے رب دے نام دے نال شروع اے نا لفظ کہہ کے تو مینوں تیر مارے گا میں مر جاواں گا, میں شہید ہو جاواں گا, شہادت دا جام نوش کر جاواں گا. بادشاہ نے آکھیا وقت کیوں ضائع کرنا ہے, کدرے ہون مسلمان نہ ود جان, کدرے رب نو پکارن والے ہور نہ ہو جان. اے انج کردا ہے, ایک دن مقرر کردا ہے, لوگاں نو اکٹھیاں کردا ہے. امام ابن کثیر نے لکھیا 20,000 جڑے مسلمان ہوئے سن, اینا بڑا مجمع کٹھا ہو گیا. اینے اس بچے دی کمان نو پکڑیا, بچے دے تیر نو پکڑیا تے بچے نو سوڑی تے چاڑ کے نوجوان نو آندا بسم اللہ بربی هذا الغلام. اس بچے دے رب دے نام دے نال شروع کرنا وا. اے تیر ماردا ہے, بچے دی انج کھوپڑی دے اندر لگدا ہے, اے بچہ انج کر کے اپنا ہاتھ رکھدا ہے, اے دا خون جاری ہوندا ہے. جام شہادت نوش پا کے اپنی جوانی رب واسطے قربان کر کے بچہ دنیا تو گیا. جنہ مجمع کھڑا ہویا سی 20,000 پکار دینے, اسی اس بچے دے رب دے اتے ایمان لے کے آئے, اسی اونوں رب مننے آ. بادشاہ تے وزیر حیران نے بن کی گیا. ساڈے نال تے عجیب گیم کر گیا نوجوان. اے تے بچہ ہائے میں قربان جاواں. تے انہیں بادشاہ کہنے لگا جلدی کرو چھتی کرو, کی کریے کھندکاں کھودو, انہاں دے وچ اگ بھرو, اگ جلاؤ. ہن اے 20,000 رب دا قرآن کہہ رہا جے, سورت دا نام سورہ بروج 3 پارا. اللہ کہندے نے قتل اصحاب الاخدود النار ذات الوقود اذ هم علیہا قعود وهم على ما يفعلون بالمؤمنین شهود وما نقموا منهم الا ان يؤمنوا بالله العزیز الحمید. ادھروں ہن خندقاں دے اندر سڑ گئے نا مسلماناں نو مینوں رب من لو. بادشاہ کہندا ہے ہن او جڑے مسلمان ہوئے سن, جڑے آندے سن اسی اس بچے دے رب تے ایمان لیائے, او آندے نے مرنا گوارا ہے پر تینوں رب من سکدے, تینوں رب نہیں مننا. اگاں دے اندر جلائے جا رہے نے. میں تے اے وی الفاظ اگے پڑھے امام ابن کثیر رحمت اللہ علیہ جیسے سکا راوی نے لکھیا مسند احمد صحیح مسلم. نبی پاک نے فرمایا ایک دودھ پیندا بچہ, دودھ پیندا بچہ, او انج کر کے او دی ماں ویکھ دیے اگے بچہ دودھ پی رہا ہے. اللہ نے اس بچے نو زبان دتی, بچہ بول کے آکھن لگا اماں اے تے آخرت دے مقابلے دے وچ بڑا ہلکا عذاب ہی نہیں. میری ماں کیوں پریشان ہے, چھال مارنی امی. اے مائی اے چھال مار دیے بچے سمیت قربانی پیش کر چھڈی. اس نوجوان نے کیسی قربانی پیش کی تھی. امام صاحب لکھنے ہیں حضرت سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے, ایک جگہ تو خدائی کیتی جاندی ہے. ایک نوجوان وہ نکلدا ہے جنوں انج کر کے لگیا ہے تیر وغیرہ, او دے اسی طرح او دا ہاتھ پیچھے کر دینے, جدوں پیچھے کر دینے او دا خون جاری ہو جاندا ہے. پھر وہ اپنا انج کر کے ہاتھ رکھ لیندا ہے تے دسیا جاندا ہے, پتہ لگدا ہے او نوجوان عبداللہ تامر جن نے اپنی جان دے چھڈی سی, جدا ذکر خیر قتل اصحاب الاخدود سورہ بروج دے اندر جدا ذکر خیر او نوجوان ہے. تے ساڈے نوجواناں تو ملک صاحب کوئی تربیت کرنی ہے. اللہ تہاڈا بھلا کرے, تسی میرے بزرگ ہو, اللہ تانوں جزائے خیر دے. جے انہاں دی تربیت میں نہیں کراں گا نا, انہاں دی تربیت اور کسے نے نہیں کرنی. اے ساڈا معاشرہ بڑا خراب,
نوجوانوں کی ایکو سوچ ڈالر پاؤنڈ یورو تھلے بہترین گڈی ہے اچھی نوکری تے اچھا رشتہ اچھی جاب اچھی کوٹھی اور یاد رکھ تے پھر پتہ کی نالی ڈرامے ہون ترکی دے کیا بات ڈرامے ترکی دے لباس انگریز دا کٹنگ حجامت انگریز دی تے مرن تو بعد دفن ہون دی امید جنت الوکی دی میں قربان جاواں ہیریا تیرے تو واہ سبحان اللہ مرضیاں تیریاں انگریز تو بنے اور یاد رکھ لو نوجوانوں او قرآن سچا جے رب دا فرمان سچا جے وَلَن تَرْضَىٰ عَنْكَ الْيَهُودُ وَلَن نَّصَارَىٰ حَتَّىٰ تَتَّبِعَ مِلَّتَهُمْ پہلا پارا سورت دا نام سورہ بقرہ ایدہ ترجمہ پڑھ لا رب کہندے نے تیرے تو نہ کدی یہودی راضی ہو سکدے نے نہ کدی عیسائی ہو سکدے نے جی میں مرضی کٹنگ کروا جی میں دیا مرضی اونا جیسا لباس پہن اونا جیسی چال ٹال بنا اونا جیسے کار بنا اونا جیسیاں کوٹھیاں بنا اونا جیسیاں نکلاں کر اونا جیسے منہ ڈنگے کر کے انگریزی ڈنگی چبی بول جی میں دا مرضی کر لا رب کہندے نے وہ تیرے تو راضی ہو سکدے جدن تک حتیٰ تتبع ملتہم حتیٰ کہ تو یہودی نہ بن جائیں حتیٰ کہ تو عیسائی نہ بن جائیں جدن تک تو یہودی عیسائی نہیں بنے گا تیرے تے نہ یہودی راضی ہو سکدا ہے نہ عیسائی راضی ہو سکدا ہے قرآن سچا ہے کہ نہیں سچا برباد کر لیا ساڑھے منڈیاں نے کہیں تے پب جی لے گئی پب جی ہے میں کھڑا ہویا وہ منڈا کروان دیا لوڑ میں کہ کی کرنا ہی او 300 دا پیکج اچھا کریں گا کی او قاری صاحب تسی تے تو انہوں تے پتہ ہی نہیں جدید دورے جدید یہ انگریشن ہے پتہ نہیں انگریزی ایک دے انہیں بول دے نا منو خود کدی نہیں سمجھ لگ دی اکھے تو انہوں کی پتہ نہ تو انہوں پتہ لگے تسی ہوئے الٹا مولوی توڑا دماغ ہویا مولویاں والا اے پیکج لگواواں گا پھر میں پب جی کھیڑاں گا پھر میں بیلی بناواں گا پھر میرے دوست بنن گے تو میں اگلا بھی سوچ اگلا بھی دس منو اے جڑا ٹائم ضائع کر رہا ہے آ جڑا مال لگا رہا ہے اے پب جی کھیڑن واسطے تیری نیت اور سن لو دھیان نال اے نیٹ یوز کرنے والوں نیٹ دے اوتے بڑے بڑے علماء نیٹ دے اوتے تقریراں سن نیٹ دے اوتے قرآن پاک دی تلاوت سن نیٹ دے اوتے مسائل سن اے جس طرح مرضی تو استعمال کرنا چاہے اسی طرح تو استعمال کر سکنا ہے کئی بد نصیب نیٹ دے اوتے فلماں دیکھ دینے کئی بد نصیب نیٹ دے اوتے طرح طرح دی فحاشی پھیلاؤں دینے طرح طرح دی بغیرتی کر دینے منہ کالا کر دینے تے کئی نیٹ نو استعمال کر دینے اسلام دی خاطر اور ویخ نیٹ نو استعمال کر رہے اسلام دی خاطر وہاں ڈاکٹر ذاکر نائک تیرے جیسا ماں نے پیدا نہیں ہو کرنا آ ویخ نیٹ دے اوتے کدی لائیو بھی دیکھیا کر حرم نو دیکھیا کر مسجد نبی نو دیکھیا کر اور نیٹ دے اوتے بڑیاں چیزاں جڑیاں تیرے لئی فائدے مند تے جے کھیڑنی پب جی ہے پب جی ہے کیا صدقے ہی ریا تیرے تو وقت ضائع نہ کرو او اے گیماں شیماں تیریاں مک جانیاں نہیں مرن تو بعد او میرے سامنے او بھی نوجوانی سیال کوڑ دا او نوجوانوں ون ویلنگ نہ کرو بولو تو صحیح ون ویلنگ وہ خرے کی ہوندا ہن چوری خالد صاحب ویکھن دے منہ والوں اے قاری صاحب ساڈے بھی جدید نہیں ہو گئے او میں بھی ہن پھر منڈا کھنڈا پاویں مینوں تسی بڈھا سمجھو میں ساریاں کھنڈیاں جاننا مینوں سارا پتہ ہے ون ویلنگ موٹر سائیکل دے اوتے لمیاں پے کے مقابلے لانے ہاتھ چھڈ کے موٹر سائیکل نو دوڑانا او پچھلے تو پچھلے رمضان دی بعد سیال کوٹ دا نوجوان ون ویلنگ کر کیتی روزیاں دا مہینہ اللہ اکبر باپ گھر روزہ رکھ کے ستا ہے بھیڑاں ستیاں نے ماں ستی ہے پتہ اولے لگیا جلے پتر دی گھر لاش آ گئی
رمضان دے مہینے دے اندر انہاں دی کادی عید ہوئے کیسیاں عیداں ہون گیا انہاں والدین دیاں او منڈیو آخر نو نہ پھڑیو ون ویلنگ دی بھی جان چھڑ دیو پب جی دی بھی گیا او مسیتے بھی کدی آ جاؤ تراویاں تو بعد جلے ٹائم ہوندے نا تراویاں تو بعد میں اکثر ویکھدا ہوندا کہ کئی ایڈیاں کالیاں سنتاں پڑھدے نے اللہ اکبر تے کئی نوجوان پیچھے بیٹھ کے گلاں کردے اگے قرآن پڑھی رہے ہوندا پیچھے بیٹھ کے انہوں نے اپنی کوئی سٹوری کھولی ہوندی یہ بھی تے نوجوان نے اور صحیح کرو گے منڈیو اپنے آپ نو بولو تو صحیح نہیں بول دے نہیں بولنا اپنے آپ نو ٹھیک کرو گے اور والدین تسی اپنے انہاں منڈیاں دا خیال کرو انہاں دا خیال کرو بعد وچ بربادی ہوگی تے پھر نہ ویکھیا جے انہاں دے خرچے مرچے بھی ویکھو لا کتھے رہیا ہے آ جڑے خاص طور تے کالجاں وچ جاندے نا یونیورسٹیاں وچ انہاں دے بھی ویکھو کتھے لاوندا پیا فیس تے بھر لیندے ہوئے تے خرچے کتھے نے یہ کیڑیاں حرکتاں نو شروع ہویا ہے یہ ساریاں چیزاں ویکھو اللہ تعالیٰ تانوں اپنی حفظ ایمان دے وچ رکھے اللہ تانوں سلامت رکھے اللہ اپنی رحمت دے نال میری نوجوان نسل نو ہدایت نصیب فرما اللہ انہاں سارے نو نیک بنا دے اللہ اپنی خاص رحمت دے نال نواز دے اللہ جتنے فوت ہو گئے سب نو معاف فرما محترم بھائی محمد شاہد جٹ نوجوان سرگودا جھوریاں تو میرا بڑا اچھا دوست ہے او دا والد پچھلے دنوں دے اندر فوت ہو گیا اللہ او دے والد نو جنت دے اندر جگہ عطا فرما اللہ بھائی شاہد دے والد دے درجات بلند فرما اللہ دی قبر نو وسیع فرما اللہ محترم حاجی محمد مختار احمد سولہ صاحب حافظہ اللہ حاجی صاحب دے کاروبار دے اندر برکات دے نزول فرما اللہ جتنے کاروبار دے سلسلے دے اندر بھائی پریشان نے اللہ سب دیا پریشانیاں دور فرما دے اللہ سب نو اپنی خاص رحمت دے نال نواز دے اللہ جتنے لوگ پریشان حال اللہ پریشانیاں دور فرما اللہ جنہ دے والدین فوت ہو گئے محترم ہارون صاحب انہوں دے والد فوت ہو چکے دیگر ساتھی منو نام یاد نہیں بھائی عبدالغفور اللہ جنہ کو اولادہ نہیں رمضان دا مہینہ اولادہ عطا فرما محترم رانا خلیق صاحب نو اللہ بیٹا عطا فرمائے اللہ چودھری رفاقت صاحب نو بیٹا عطا فرما اللہ اس مجلس دے وچ جس بھائی کو اولاد نہیں اپنی رحمت نال بیٹا عطا فرما اللہ جتنے پریشان نے سب دیا پریشانیاں دور فرما اللہ نصف صدی تو زیادہ خدمات سر انجام دین والے محترم قاری عبدالحفیظ صاحب رحمہ اللہ علیہ جماعت اہل حدیث نو بہت بڑا صدمہ پہنچیا کل 5 بجے قاری صاحب دی اہلیہ فوت ہوئی کل 5 بجے اولا دا جنازہ تے راتی تقریباً 8-9 بجے قاری صاحب اللہ دی قسم اللہ نے ایہو جی آواز عطا فرمائی سی خطیب ایشیا خطیب یورپ قاری عبدالحفیظ واہ تیریاں بچپن دے اندر میرے گھر دے اندر ابو جان نے تقریرہ سنیاں کرنیاں کوئی بندہ میری جماعت دا اہل حدیث ہاتھ کھڑا کر کے نہیں کہہ سکتا کہ قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ دی ہستی نو میں نہیں جاندا قاری صاحب دے نال میرا تعارف نہیں قاری صاحب دی دینی خدمات آخر آج قاری صاحب دا بھی جنازہ 5 بجے ہو جائے گا قاری صاحب دے بھی مٹی پا دیتی جائے گی ہمیشہ لئیو آواز جڑی مجمع دے اندر بولیا کر دی سی اتنی سونی آواز ہمیشہ دے لئی بند ہو گئی ہمیشہ لی دنیا تو چلے گئے تسی اور میں بھی دنیا تو چلے جانا ہے اللہ جتنے جماعت دے علماء فوت ہو گئے سب نو معاف فرما علامہ احسان الہی ظہیر شہید رحمہ اللہ علیہ علامہ حبیب الرحمن یزدانی دیگر حافظ محمد عبداللہ شیخ پوری شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری اللہ مولانا عبدالقادر اللہ اکبر مناظر اسلام عبدالقادر روپڑی رحمت اللہ علیہ کنا کنا ہیریاں دے نام لواں عبداللہ محدث روپڑی رحمت اللہ علیہ اللہ جتنے فوت ہو گئے نے سب نو معاف فرما اللہ ساڑے حال تے رحم فرما محترم حاجی ظفر صاحب اللہ محترم حاجی ظفر صاحب نو برکتاں نواز دے دین اسلام دی خدمات سر انجام دے رہے نے پیغام نو دور دور تک پہنچا رہے نے اللہ دینی خدمات قبول فرما وما توفیقی الا باللہ